سترین صدیق فاروق ہوری تو فلکات آجا چپ کر کے براق تے چڑھ کے لئی لسرا براق تے چڑھ کے لئی لسرا اقصان سجا جا چپ کر کے سترین صدیق فاروق ہوری تو فلکات آجا چپ کر کے براق تے چڑھ کے لئی لسرا براق تے چڑھ کے لئی لسرا اقصان سجا جا چپ کر کے اقصان دے وچ نے نشان کئی جو بنائی میں تیرے ویکھن لئی اقصان دے وچ نے نشان کئی جو بنائی میں تیرے ویکھن لئی منہ چک چک ویندے سارے نبی دو کو رکھتا پڑا جا چپ کر کے منہ چک چک ویندے سارے نبی دو کو رکھتا پڑا جا چپ کر کے براق تے چڑھ کے لئی لسرا اقصان سجا جا چپ کر کے سدرات چھٹ جبریل نو سدرات براق رنگیل نو سدرات چھٹ جبریل نو سدرات براق رنگیل نو رف رف دے راکٹ وچ بے کے رف رف دے راکٹ وچ بے کے باقی سفر مکا جا چپ کر کے براق تے چڑھ کے لئی لسرا اقصان سجا جا چپ کر کے جنت دیا نکلن چیکانے آج رات معراج اڑی کانے جنت دیا نکلن چیکانے آج رات معراج اڑی کانے میرے ملک تے غور عاشق دینے میرے ملک تے غور عاشق دینے پیاری شکل وخا جا چپ کر کے میرے ملک تے غور عاشق دینے پیاری شکل وخا جا چپ کر کے سترین صدیق فاروق ہوری تو فلکات آجا چپ کر کے براق تے چڑھ کے لئی لسرا اقصان سجا جا چپ کر کے ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ تسا اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہو میرے دوستو بھائیو بزرگو
قابل احترام عزت دلائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں، اللہ وحدہ لا شریک دا بہت بڑا احسان ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس گھر اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنان دی توفیق نصیب فرمائی۔ دعا ہے اللہ تعالیٰ ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث دی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اللہ تعالیٰ برادر مکرم بلبل قرآن وادی شری بیان خطیب اسلام وکیل صحابہ حضرت مولانا عبدالقیوم سلفی صاحب انعام رفقا دوست احباب قرۂ کرام اللہ تعالیٰ سارے بھائیاں دیاں محنتاں قبول فرما کے ذریعہ نجات بنائے۔ میرے تو قبل میری جماعت دے مایا ناز خطیب پاکستان بلبل قرآن حضرت مولانا حفیظ الرحمان بلوچ صاحب بڑا ہی جامدار شاندار خطاب فرما چکے تھے، اور میرے بعد انشاءاللہ شیر راوی وکیل صحابہ خطیب دل نشین حضرت مولانا قاری محمد بن یمین عابد صاحب انشاءاللہ بہترین اور مدلل خطاب فرمان گے، اور نوجوانہ دے دلاں دی دھڑکن صدر جمعیت طلبہ پاکستان برادر مکرم حضرت مولانا عبدالغفار مکی صاحب انشاءاللہ جامدار شامدار خطاب فرمان گے۔ دعا ہے علماء دا بیان کرنا تساں باپ دا سماعت فرمانا اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم بیت اللہ دے اندر نے آپ تے پہلے بڑیاں مصیبتاں بڑیاں پریشانیاں بڑے دکھ آئے، کتے نبی پاک دے صحابہ نو ستایا گیا ہے، کتے نبی پاک دیاں بیٹیاں نو ستایا گیا ہے، کتے نبی پاک تے گندی اوجری سٹی گئی ہے، پھر آپ نو شیب ابی طالب اندر 2.5 سال قید کیتا گیا ہے، پھر اسے دوران ہی آپ دی بیوی بھی بیمار ہو گئی سیدہ خدیجہ، اور آپ دے چچا بھی بیمار ہو گئے، ادھروں آزادی ملی یہ صلح ہوئی، چند دنہ دے بعد ابو طالب مر گیا۔ ابو طالب نجے 2-3 دن نہیں ہوئے سن کے سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ بھی اللہ نو پیاریاں ہو گئیاں، غم تے غم دکھ تے دکھ ٹوٹ گئے۔ منٹھار دیو نوجوانوں اردہ گرد آنے والیوں معزز مہمانوں، ساڑھا کوئی بیلی ہوئے سجن ہوئے ادھے تے دکھ آ جان پریشانیاں آ جان، 4 یار رل کے صلاح کر دینے، یارنوں کتے ٹرائیے پھرائیے کتے دور لے جائیے کتے سیر کرائیے تاکہ ادھا دماغ فریش ہو جائے، ادھی پریشانی کم ہو جائے، ادھے دکھ نو ونڈ لئیے۔ اے ہے اسی لے جائیے سیر واسطے، کوئی لاہور لے گیا، کوئی اسلام آباد لے گیا، کوئی مری لے گیا، کوئی دبئی لے گیا۔ میں صدقے قربان جاما میرے مصطفیٰ تے پریشانیاں تو پریشانیاں دکھ تو دکھ ٹوٹے، آسمان تو آواز جبرائیل جا میرے محمد نو لے کے آ، میں اپنے سونے نو جنت دی سیر کرانا ہوا۔ پھر کہہ دیو اے ساؤنڈ والا تھوڑا جتھے پہلے چل رہے سی اتھے کر دے۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم حرم پاک اندر نے، اور آپ دے کول حضرت جبرائیل علیہ السلام آئے۔ حضرت جبرائیل علیہ السلام دے نال ایک دستہ ملائکہ دا، انہاں دے کول ایک جنت دا سونے دا تھالے۔ امام کائنات صلی اللہ علیہ وسلم نے اٹھایا، محبوب جی توانو اللہ تعالیٰ دے کو لے کے جانا ہے، کچھ اللہ دیاں نشانیاں قدرت دیاں نشانیاں وخانیاں۔ امام کائنات نو لے آتے چاہے زمزم دے قریب لے، زمزم دے قریب لے آکے میرے نبی نو لٹایا اور آپ دا دل مبارک نکالیا۔ دنیا دے اندر سب تو پہلی ہارٹ سرجری محمد رسول اللہ دی ہو، سب تو پہلے دل دا پریٹ حضرت جبرائیل نے نبی پاک دا دل مبارک نکالیا، پھر آپ دے دل نو 2 حصیاں وچ کیتا، پھر آپ دے دل نو زم دے نال دھوتا، پھر آپ دے دل نو اللہ دی طرفوں جو علم حلم دنائی حکمت اخلاق کردار معیار حیا جو کچھ اللہ دی طرفوں ملیا آپ دے دل نو پر کر دیتا گیا، پر کر کے پھر نبی پاک دے دل نو اپنی جگہ تے رکھ کے درست کر دیتا گیا۔ اے میرے نبی دی دوسری ہارٹ سرجری ہے۔ پہلی ہارٹ سرجری جدو آپ سیدہ حلیمہ سعدیہ دے کار سن،
اودو آپ دے دل مبارک نو نکالیا گیا اور دوسری مرتبہ جدو آپ اللہ نال ملاقات کرنے واسطے جا رہے سن اودو آپ دے دل مبارک نو زمزم نال تو کے اپنی جگہ تے رکھ دیتا گیا. پھر نبی پاک نو باہر لے کے آئے مسجد حرام تو. باہر ایک جناب جانور کھڑے سواری کھڑی ہے ایدہ نام ہے براق. آکھیا سونے سوار ہو جاؤ. میرے نبی سواروں لگے. براق نے بدکنا شروع کر دیتا. حضرت جبرائیل نے کان تو پکڑے آتے جھنجھوڑیا. فرمایا براق خبردار حرکت نہ کر. تیرے تے او سواروں لگ گئے جڑا سارے نبیاں دا امام ہے, جڑا سارے نبیاں دا سردار ہے. اتنی گل آکھی تے براق پانیوں گیا. تصور کرو براق دا کم ہے جڑا سوار ہو جائے انہوں لے کے چل پینا. وہ براق بھی جدو میرے نبی دا شان سنے مقام سنے کتے اپنی اوقات ویکھدا ہوئے گا, کتے محمد دا شان ویکھدا ہوئے گا صلی اللہ. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم براق تے سوار ہو گئے. چل دیاں راستے دے اندر ایک مقام آئے. حضرت جبرائیل عرض کر دینے سونے اس مقام تے 2 نفل نماز پڑھو نا. میرے نبی نے 2 نفل نماز پڑھیے. امام کائنات پھر سوار ہو گئے. آپ نے پوچھیا جبرائیل ایک کیڑی جگہ وے؟ حضرت جبرائیل جواب دیندے نے سونے اے تواڈی جائے ہجرت جدو توانو مکے والے ستان گے تسی یسرف دے اندر آو گے. آپ نے اگے سفر شروع کی تھا. ایک اور مقام آیا سونے ایتھے 2 نفل نماز پڑھو. میرے نبی نے 2 نفل نماز پڑھی. ایک کیڑی جگہ ہے سونے آنکھوں کے تورے. آپ اگے چل پے. ایک اور مقام آیا ایتھے 2 نفل نماز پڑھو. میرے نبی نے 2 نفل نماز ادا کی تھی. اگلا سفر شروع ہو گیا. جبرائیل کیڑی جگہ میں جواب ملیا سونے اے او جگہ میں جتے حضرت عیسیٰ علیہ السلام پیدا ہوئے نے. اگلا سفر شروع ہو گیا. چل دیاں جدو بیت المقدس دے قریب پہنچے نے. بیت المقدس دے قریب ایک پتھر ہے. اس پتھر دے نال حضرت جبرائیل نے سواری نو بنیا. امام کائنات نو نال لے جب بیت المقدس دے اندر مسجد اقصی دے اندر داخل ہو گئے. منٹھار بنگلہ دیو نوجوانوں ادھا گرد آنے والیوں معزز مہمانوں دعا کرو نا اللہ سونے مسجد اقصی نو آزادیاں نصیب فرما. اللہ بیت المقدس نو آزادیاں نصیب فرما. اے نوجوانوں ایک او سرزمین ہے جتھے لوگ نمازہ پڑھنا چاہتے نے مگر پڑھن کوئی نہیں دیندہ. ایک ایسا زمین ہے جتھے نمازہ نہیں بلانے مگر آندہ کوئی نہیں. ایک او مسجدانے جتھے ازانہ کہنو لوگ ترس رہنے مگر کوئی ازام نہیں کہن دیندہ. ایک اے مسجد ہے جتھے ازانہ خودیاں نے مگر کوئی توجہ ہی نہیں دیندہ. ایک او فلسطین دی سرزمین ہے جڑی زمین سجدے نو ترس رہی ہے. جڑا سجدہ کردہ فیر مار دیتا جاندہ ہے. جڑا سجدہ کردہ ٹھوڑے مار کے اٹھا دیتا جاندہ ہے. ایک اور سرزمین ہے جتھے ٹھوڑے کھا کے بھی لوگ سجدہ کر رہے ہیں. جڑی زمین سجدیاں نو ترس رہی ہے. ایک ایسا سرزمین ہے جتھے سجدے کرم نو اجازت ہے مگر کوئی سجدہ کرن لئی تیار نہیں. کوئی اپنا کاروبار بند کرن لئی تیار نہیں. کوئی نماز واسطے ٹائم نکالن لئی تیار نہیں. امام کائنات مسجد اندر داخل ہوئے نے. میرے نبی نے ویکھیا حسین و جمیل مکھڑے ایسے چہرے جڑے اس تو پہلا نہیں تکے. حضرت جبرائیل نے تعارف کرایا سونے جناب آدم نے اے حضرت نوح نے اے حضرت موسیٰ نے اے حضرت عیسیٰ نے اے حضرت یوسف نے اے حضرت یونس نے اے حضرت یعقوب نے اے حضرت ایوب نے. اور سارے پیغمبر صفحہ بنا لو. صفحہ بن گئیاں. امامت کون کرائے گا؟ میرے نبی دے بازو تو پکڑیا یا اشارہ فرمایا سونے آؤ امامت کراؤ. میرے نبی مسلح تے کھڑے ہو گئے. میرے پیغمبر نے امامت کرائی.
1,24,000 پیغمبر مقتدی بن گئے منٹھار بنگلہ دیو نوجوانوں اسی آخنے آنا جیسی قوم ہوئے گی ویسا رہبر ہوئے گا جیسی قوم ہوئے گی ویسا رہبر ہوئے گا جیسے مقتدی ہونگے ویسا امام ہوئے گا پھر ویکھو نا مسجد اقصانو مقتدی بھی بڑی شان والے امام بھی بڑے شان والا مقتدی بھی سب تو بلند عظمت والے تے امام بھی سب تو سونا مدنی ہو تیارے فلکات صدیہ پروردگارے او جی کہو سبحان اللہ او ایک کمپنی دے اپنے شعر نے گاج کیا کہ سبحان اللہ سونا مدنی ہو تیارے فلکات صدیہ پروردگارے فلکات صدیہ پروردگارے جبریل آئے لے کے سواری اقصاچ جانے کر لو تیاری جبریل آئے لے کے سواری اقصاچ جانے کر لو تیاری نبیان دا لاڑا نبیان دا لاڑا نبیان دا لاڑا ہویا سوارے نبیان دا لاڑا ہویا سوارے فلکات صدیہ پروردگارے سونا مدنی ہو تیارے فلکات صدیہ پروردگارے مسجد اقصا نبیان دی بیڑے اج راتی آنا پیران دے پیرے مسجد اقصا نبیان دی بیڑے اج راتی آنا پیران دے پیرے امامت کرائی ساڑی سرکارے فلکات صدیہ پروردگارے سونا مدنی ہو تیارے فلکات صدیہ پروردگارے آپ نے امامت کرائی اس دے بعد نبی پاک نو 3 پیالے پیش کیتے گئے ایک اندر پانی ہے ایک بھی شراب ہے ایک بھی دودھ ہے نبی پاک نے دودھ والا پیالہ پھڑیا آپ نے سیر ہو کے پیتا حضرت جبرائیل عرض کر دینے محبوب جی تسی فطرت نو پسند کیتا ہے تے اللہ تعالیٰ دے پیغمبر یہ دودھ پین دے بعد میرے نبی نے اگلا سفر شروع کیتا اے جڑا زمینی سفر ہے نا اے دے چھ مکمل ہو گیا سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي بارکنا حولہ لنریہ من آیاتنا انہو هو السمیع البصیر ہن نبی پاک نے اگلا سفر شروع کیتا ہے تے قرآن دی دوسری سورت شروع ہوگی توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا کملی والی سرکار سوار ہو گیا اگلا سفر شروع ہو گیا مالک کائنات فرما دینے والنجمی اذا غوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى ما كذب الفؤاد وما رأى نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر آسمانات گئے پہلے آسمان تے پہنچے نے دستک دی دیئے پوچھیا گیا کون فرمایا جبرائیل نا
نال کونے فرمایا محمد رسول اللہ آپ پہ آئے نے یا رب نے بلائے اللہ نے بلائے پہلے آسمان دا دروازہ کھل گیا جی آیا نو ویلکم سونے نبی پاک دوسرے آسمان تے پہنچے دستخ ہوئیے پوچھیا گیا کون فرمایا جبرائیل نال کونے محمد رسول اللہ آپ پہ آئے نے یا بلائے گئے نے نبی پاک نو بلایا گیا اللہ نے بلایا دوسرے آسمان دے دروازے کھول گئے تیسرے آسمان دے دروازے کھول گئے چوتھا آسمان پانچواں آسمان چھٹا آسمان ساتواں آسمان اندہ صدرت المنتہی اندہ جنت المأوا میرے نبی پاک نے نظر ماریاں بیت المعمور دے اندر اے جویں اللہ دی زمین تے بیت اللہ وے ایویں آسمانہ تے بھی بیت اللہ وے اللہ دے فرشتے دا چکر لاندے نے جیڑا فرشتہ ایک وار طواف کر جائے قیامت تک دوبارہ موقع نہیں ملے گا تصور کرو تو آڈے رب دے لشکر کتنے بڑے نے تے لشکران دی تعداد کتنی بڑی ہے اے دے قریب اس بیت المعمور اس بیت اللہ دے نال ایک بزرگ بندہ ٹیک لا کے بیٹھا وے اج میرے نبی پاک نے نظرہ ماریاں امام کائنات نے انجی لگیا جویں کملی والی سرکار آئینہ پہ ویکھ دینے میرے نبی پاک او دے وال تک دینے او دیاں اکھائیں میں جویں میرے نبی دیاں او دے لب میں جویں میرے نبی دے او دا متھائیں میں جویں میرے نبی دا او دے رخسار میں جویں میرے نبی دے جیڑا نبی بھی ملے انہیں آکھیا ویلکم پیارے بھائی دے سونے نبی اے نبی کھڑا ہویا ہے آندھا جی آیا نو سونے ویلکم میرے بیٹے تے سونے نبی حضرت جبرائیل کو پوچھے آگیا جبرائیل کونے جواب ملے سونے اے تو آڈے بابا ابراہیم خلیل نے حضرت ابراہیم علیہ السلام نے ملاقات ہوئی آل غرط چل دیاں اللہ تعالیٰ نے پھر سیرہ کرائیاں کچھ جہنم دے واقعات بھی وکھائے بعض لوگ آخ دینے نبی پاک نے اللہ نو ویکھے بعض لوگ آخ دینے سار دے پردے ہٹ گئے سارے پردے ہٹ گئے نوجوانوں اسی اہل حدیثاں دی گال نہیں کر دے اہل سنت دی گال نہیں کر دے دیوبندیاں دی گال نہیں کر دے اسی نبی پاک دی سو جاؤ جڑی اہل حدیثاں دی بھی مومنہ دماغ ہے اہل سنت اندر مومنہ دماغ ہے دیوبندیاں اندر مومنہ دماغ ہے مسلمانہ دے اندر مومنہ دماغ ہے سیدہ صدیقہ کائنات سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ کہہ رہی نے ماں عائشہ فرما دیا نے جس بندے نے آکھیا نبی پاک نے اللہ نو ویکھیا اس بندے نے نبی پاک تے جھوٹ بولے اللہ تے نور ہے اللہ تے نور ہے تے مالک کائنات فرما دینے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو جدو سیر کرایا گیا کچھ جہنم دے احوال بخائے گئے اینج میرے نبی پاک جا رہے نے آپ نے ویکھے بعض لوگ ایسے نے جڑے آگ دے انگارے کھا رہے نے آگ دے انگارے انہاں دے بڑے بڑے مٹکیاں جتنے پیٹ بن گئے نے انہاں پیٹاں دی سیڈاں تے چکر کٹ رہے نے جڑا نہیں کھاندا فرشتے مار مار کے کھلان دینے فرشتے مار مار کے کھلان دینے آگ دے انگارے کھائی جا رہے نے جویں جویں کھان دینے ایویں انگارے باخر آ جان دینے فرشتے مار مار کے کھلائی جا رہے نے پوچھیا گیا سونے امام کائنات فرما دینے جبرائیل اے کڑے بدبخت لوگ نے جواب ملے سونے اے تیری امت دے لوگ نے جڑے یتیماں دا مال کھان دے سڑ جڑے یتیماں دیا پلاٹاں تے قبضے کر دے سڑ یتیماں دیا زمیناں تے قبضے کر دے سڑ وَآتُ الْيَتَامَ أَمْوَالَهُمْ وَلَا تَتَبَدَّلُ الْخَبِيثَ بِالطَّيِّبِ مالک کائنات فرما دینے اپنا مال کسے یتیم دے مال نال نہ بٹھاؤ انج سمجھ لو یتیم دیاں بکریاں دا ایڑے اپنیاں بکریاں دا ایڑے انج کر لینا او دیاں بکریاں وچوں چنگی بکری اپنے ایڑ اندر ملا لینی اپنیاں بکریاں وچوں بیمار بکری او دے ایڑ اندر شامل کر دینی اس طرح او دا مال بھی پورا رہنا او دا مال بھی کھایا جانا اللہ فرما دینے وَآتُ الْيَتَامَ أَمْوَالَهُمْ وَلَا تَتَبَدَّلُ الْخَبِيثَ بِالطَّيِّبِ یتیم دے مال لڑ اپنا مال نہ بٹھاؤ اے یتیم واسطے پاک ہے تو آڈے لئی نہ پاک گئے تو آڈے واسطے نہ پاک ہے توجہ کرنا غار کرنا اسی لئے نبی پاک فرما دینے اگر کتے کوئی یتیم مل جائے اے دے سر تے شفقت والا ہاتھ رکھنا ہے وابدانی کنے مہینے
مہینے گزر گئے ہونگے اے سار سے کسی نے شفقت والا ہاتھ نہیں رکھیا پتہ نہیں کنے سال ہی گزر گئے ہونے نے اے سار سے کسی نے محبت والا پیار نہیں دیتا یتیم دے سار سے شفقت والا ہاتھ رکھے گا اے دل وچوں دعاواں نکلن گیاں کیونکہ جدو باپ زندہ ہوئے پھر بندے نو بڑے ناز ہوندے نے باپ زندہ ہوئے تے کوئی خرچے اٹھان والا موجود ہوندے باپ زندہ ہوئے کوئی فیشاں بن والا موجود ہوندے باپ زندہ ہوئے کوئی کوٹھیاں بنان والا موجود ہوندے باپ زندہ ہوئے کوئی شادی دا خرچہ اٹھان والا موجود ہوندے پر جدو باپ ٹر جائے پھر ویکھے ہے جڑے یتیم ہوندے نو باپ دنیا تو ٹر گیا عمر تھوڑی ہے پر ہوٹلاں تے برتن بھی دھونے پیندے نے عمر تھوڑی ہے پر گڈیاں دے ٹائر بھی دھونے پیندے نے عمر تھوڑی ہے پر فیکٹریاں دے تکے بھی کھانے پیندے نے عمر تھوڑی ہے پرانے کپڑے دے اندر ہی عید پڑھنی پیندی ہے جدو باپ دنیا تو ٹر جاوے پھر کلیاں رو رو کئی اپنے اندر ہی صبر پیدا کرنا پیندے میرے نبی پاک نے فرمایا خبردار یتیماں دا مال نہیں کھانا اگر چاندے ہو قیامت والے دن جہنم دیاں گاریاں تو بچ جائیے پھر یتیماں دا مال کھانا تے جے کھاندے کھاندے گئے پھر قیامت والدن جہنم دا داخلہ بھی ملے گا تے جہنم دے مہمان نوازی جہنم دے آگ دے انگارے آنار ہوئے گی اگر کوئی دا احساس نہ ہوئے تے دنیا دی آگ جڑی اس آگ تو 70 مرتبہ پناہ مانگ دیئے اس آگ دا انگارہ 1 منٹ لئے اپنے ہاتھ تے رکھ کے تصور کر لیں وہ جڑی 70 گناہ دے تو زیادہ ہے وہ آگ کیسی ہوئے گی میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا کملی والی سرکار اگے چل پہ سونے مصطفیٰ سبحان اللہ جس نبی نو اللہ تعالیٰ نے سیرہ کرائیاں نے کائنات دے مالک نے آسمانہ دیاں سیرہ کرائیاں نے نبیاں نال ملاقاتاں کرائیاں نے جس نبی دے باری اندر مالک کائنات فرما دینے ما کان محمد احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما اونچی کہو سبحان اللہ مل کے آکو سبحان اللہ تھوڑا ذوق تازہ کریے مل کے آکو سبحان اللہ کیڑا نبی لوگ جان دیں ویکھ کے صورت تیری تے چند تارے لوگ جان دیں لوگ جان دیں ویکھ کے صورت تیری تے چند تارے لوگ جان دیں روایت کریندہ کے جابر سہارا میں ایک رات ڈیٹھا محمد پیارا چنو 14ویں سی تے کوئی ستارہ میں دوانو ویکھاں دوبارہ خدا دی قسم چند مدھم دسی آیا محمد دا چہرہ سونا نظری آیا لوگ جان دے ویکھ کے صورت تیری تے چند تارے لوگ جان دے ویکھ کے صورت تیری تے چند تارے لوگ جان دے محمد دے چاچے تے بابے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تے آئے کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے محمد دے دادا نو کہندے نے سارے جو عبداللہ دیبن نشانی کے آیا ہے کی نام لڑکے دا رکھیا رکھایا اے دادا نے سنیا تے اگو سنایا میں ہے اس دا نام محمد رکھایا محمد دا سنیا تے پہ گئے ککارے محمد دے دادا نو کہندے نے سارے عبدالعزہ رکھدا یا عبدالمناتی پھر بھی تا ہوندی کوئی گل باتی اے ساٹے تے نزدیکی اوکھا جی آگے اے کی نام محمد انوکھا جی آگے اے دادا نے سنیا تے اندر صدائے محمد اٹھا کے گودی لے آئے لگے
کہن سب نو لے اکھاں تے چکو میرے سونے بیٹے دا مکھڑا تے تکو جنوں تک تک کے نہیں رجدیاں اکھاں محمد نہ رکھاں تے کی نام رکھاں لوک جان دے ویکھ کے صورت تیری تے چن تارے لوک جان دے ویکھ کے صورت تیری تے چن تارے لوک جان دے اے بھی سخن کملی والے سنائے ایک دن ملک دو میرے پاس آئے ایک پوچھے اے کون دوجا بتائے اے اللہ دا پیارا محمد صدائے تا دو گانے اوتھے ترازو منگایا مینوں پکڑ ایک چھابے وچ پایا دوجے پاسے غور ایک بندہ بٹھا کے جو دو تولے آسی ترازو اٹھا کے میرا پاسا لگا زمینہ لی جا کے تا پھر تولے آ 10 بندے بٹھا کے میرا پاسا پھر بھی زمین تو نہ ہلے وی بندے پائے او نہ دوجے پلے ویہاں نالو ہویا اوتھے میں بھارا 100 نال کیتا جا پھریو نہ غاڑا 100 نے بھی کھادا اتا جا غلارا میرا پاسا بھارا تا ایک پاسے او نہ ساری دنیا جا سٹی پھر بھی اتا میری تکڑی نہیں اٹھی خالقون ولو تے اچھا رحمانے پر مخلوق اندر محمد شانے ایک پاسے گوے جے سارا جاگانے ستے زمینہ ستے آسمانے پھر بھی محمد ہے شان آلہ سونا کملی والا لوک جان دے ویکھ کے صورت تیری تے چن تارے لوک جان دے مل کے کہہ دیو سبحان اللہ گاج کیا کو سبحان اللہ اللہ تو انو خواب اندر نبی پاک دا دیدار نصیب فرما میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ دیوانیاں پروانیاں توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جہنم دے آوال ویکھ دیاں اگے چلے نے کملی والی سرکار نے ویکھیا بعد ایسے لوگ نے جنہ لوکاں دے سار دے اندر اللہ دے فرشتے پاری پتھر لے کے کھڑے نے اے جدو بھی سار انہاں دے چک دے نے فرشتے پتھر انہاں دے سار تے مار دینے انہاں دا سار ریزا ہو جاندے منٹھار بنگلہ دے نوجوانوں میں بھی سوچنا ماں تُسی بھی سوچنا کہ دے اس بعد بختان دی لسٹ اندر اسی تے شامل نہیں ہو جنہاں دے سار پتھران دے نال کچھ لے جاندے نے بار فرشتے مار رہے نے انہاں دے سار ریزا ہو جاندے نے پھر دوبارہ سار بنایا جاندے پھر انہاں دے سار اندر پتھر ماریا جاندے بار کوئی سزا مل رہی ہے سوال کیتا گیا حضرت جبرائیل کون نے جواب ملے سونے آئے تیری امت دے او بدبخت لوگ نے جڑے رب دے سامنے چک دے نہیں سن غیران دے سامنے چکنا بڑا پسند کر دے سن قبران تے لکھاوار چک گئے درباران تے لکھاوار چک گئے سرکاران تے لکھاوار چک گئے بڑے جناب چودریاں دے سامنے چک گئے ایم پی اے آیا تے او دے سامنے چک گئے ایم این اے آیا تے او دے سامنے چک گئے وزیر اعظم آیا تے او دے سامنے چک گئے کسے دے گال اندر 10 تسبیحاں ویکھیاں او دے گدو دے سامنے چک گئے کسے نو پیروں ننگیاں ویکھیا او دے سامنے چک گئے کوئی 3-4 مہینے نہایا نہیں ہے او دے سامنے چک گئے کسے دیاں لمبیاں زلفاں او دے سامنے چک گئے کوئی ساری زندگی لی نہ پاکے او دے سامنے چک گئے بس چکے نہیں تے رب دے سامنے نہیں چکے فجر ٹیمی پیغام پہنچیا پھر بھی نہ چکیا زور ٹیمی پیغام پہنچیا پھر بھی نہ چکیا اثر ٹیمی پیغام پہنچیا پھر بھی نہ چکیا مغرب ٹیمی پیغام پہنچیا پھر بھی نہ چکیا عشاء ٹیمی پیغام پہنچیا پھر بھی نہ چکیا جیڑا بندہ رب دے سامنے نہیں چکے گا قیامت نو بار دا سار کچھ لے آ جائے گا اس وجہ تو نوجوانوں بس بڑی دیر ہو گئی 30 سال گزر گئے بے نماز ہو دیا 40 سال گزر گئے
ورگے بے نماز نہیں دیا 50 سال گزر گئے رب دے سامنے چکئی کوئی نہیں 70 سال گزر گئے داڑھی دے وال بھی سفید آ گئے سر دے وال بھی سفید آ گئے ہونتے آ جا ہونتے لوٹا ہونتے اپنی اللہ نو منا لا جے رب راضی ہوئے گا اللہ تینو اپنی جنت دا مہمان بنائے گا ماشاءاللہ خطیب پاکستان بلبل قرآن وادی شریف بیان شیر راوی حضرت مولانا قاری محمد بن یابین عابد صاحب تشریف لیا نے اللہ تعالیٰ قاری صاحب نو صحت ایمان والی شان والی لمبی زندگی عطا فرمائے اللہ دینی سفر اپنی بارگاہ اندر قبول فرمائے سارے کہہ دیو آمین کہ میں سوچی پہ گئے ہو سارے آنکھو آمین یا اللہ علماء دے سفر اپنی بارگاہ اندر قبول فرمائے توجہ جیڑا بندہ رب دے سامنے نہیں چکے گا قیامت والدے نوں عذاب ہی ہوئے گا کہ او دے سار تے وچ بار بار پتھر مار کے او دا سر کچلے آ جائے گا اس وجہ تو غیرہ دے سامنے چک دے 50 سال ہو گئے نہیں کملے او دے سامنے چکن لگے ہیں شرم کھانا ہے او دے سامنے چکن لگے ہیں گلاں کرن لگ جانا ہے دیندہ ہے کہ نہیں دیندہ سندہ ہے کہ نہیں سندہ غیرہ دے سامنے چکن لگے ہیں بھی پوچھ لیا کر سندے بھی نے کہ نہیں او تے او ہے جنہوں ہر وقت 5 وقت مسجد میں جانا ہے ایاک نعبدو و ایاک نستعین ادھر او دنال وعدہ کرنا ہے مسجد وہ نکل کے غیرہ دے سامنے چوک کے رب نالی بے وفائی کر لینا ہے ایتھے آنا ہے اللہ تیرے کو مدد مگنا اتھے چوک جانا ہے جتھے کوئی آکھے ایتھے آنا ہے اللہ تیری عبادت کرنا اتھے جڑا کوئی آکھے ہو دے کلمے بولنے لگ جانا ہے اس رب نو نہ چھڑ جے احسانہ وال بھی ویکھیں تے اس رب دے احسان تو گینی نہیں سکتا اس رب دے احسان اللہ دے در تے سر نو جھکا خیرہ دے گیت نہ بندے آگا اچھی کہہ دے سبحان اللہ اللہ دے در تے سر نو جھکا غیرہ دے گیت نہ بندے آگا اکھا نک کان بنائے اللہ نے ہاتھ پیر سونے نے لگائے اللہ نے اکھا نک کان بنائے اللہ نے ہاتھ پیر سونے نے لگائے اللہ نے ہو پیران دیتا بندے آنا خود نو صدا پیران دیتا خود نو نہ بندے آ صدا غیران دے گیت نہ بندے آگا اللہ دے در تے سار نو جھکا غیران دے گیت نہ بندے آگا بیلا نہ غاری زکیتا نہ جیڑا گئے کھوان تے پیوان والا 10 کیڑا ہے کون کھوان پیوان والا بھئی 10 روزیاں دینا لا کون ہے بیلا نہ غاری زکیتا نہ جیڑا گئے کھوان تے پیوان والا 10 کیڑا ہے کوئی مننا پوے گا تیرا اکوے الہ مننا پوے گا تیرا اکوے الہ غیروں دے گیت نہ بندے آگا تیاں پوت دوترے تے پوترے تم دائے ہوئی نسل تیری 10 کون ودھوں دائے تیاں پوت دوترے تے پوترے تم دائے ہوئی نسل تیری 10 کون ودھوں دائے پلے آرہ یا گھن پیچھا موڑے آ پلے آرہ یا گھن پیچھا موڑے آ پلے آرہ یا گھن پیچھا موڑے آ غیروں دے گیت نہ بندے آگا اللہ دے در تے سار نو جھکا غیروں دے گیت نہ بندے آگا اچھی کہو سبحان اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اگلا سفر توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ دیوانیاں پروانیاں توجہ کرنا نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے نظرہ ماریاں دسترخوان لگے ہے اے دیتے بہترین کھانے پہنے جنت دے بہترین پھل پہنے جنت دا بہترین روسٹو یا گوشت پہ آوے
ایک شہتے بہترین کھانے، دوجی شہتے گندہ گوشت ہے، غلیظ گوشت ہے، ناپاک گوشت ہے، تے لوگ بعد مرتے بعد عورتاں ایک گندہ گوشت کھا رہے نے، ناپاک گوشت کھا رہے نے، بدبودار گوشت کھا رہے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پوچھے آؤ جبرائیل ہے کیڑے لوگ نے؟ جواب ملے آ سونے آؤ اے تیری امت دیاں او عورتاں نے جڑیاں عورتاں اپنے خامد نو چھوڑ کے، جس خامد نے گھر بنا کے دیتا انہوں چھاڑ دیتا، جس خامد نے انہوں لباس خرید کے دیتا انہوں چھاڑ دیتا، جس خامد نے صبح شام دے کھانے دے انتظام کیتا او دنال بے وفائیاں کی دیاں، جس خامد نے اے دی خاطر پردیس دے تکے کھائے، کتے فیکٹریاں دے تکے کھاندہ ہے، کتے تیسری منزل تے اٹھا لے کے جاندہ ہے، کتے ٹابران تے کھڑیاں ہو کے کام کردہ ہے، کتے لینٹر تے پہنچ دے کام کردہ ہے، کتے پردیس تے 4 سال تک کے کھاندہ ہے۔ ایدہ دل کردہ ہے میں پتر نو اپنے سینے نہ لاواں، ایدہ دل کردہ ہے میں اپنی تھی نال محبتاں کروں، پر واپس نہیں آندہ، میں واپس چلا گیا۔ اے کردہ انتظام کون سنبھالے گا؟ اس عورت دی خاطر دا خاوند پردیس دے تکے کھاندہ رہے ہو، اے بدبخت اپنے حلال خاوند نو چھاڑ کے حرام وال تک دی رہی تے غیرہ نال تعلق بنا دی رہی، اس وجہ تو آج گندہ غلیظ گوشت کھا رہی ہے۔ تے اے او گندے مرد نے، اے او ناپاک مرد نے جنہاں نو اللہ تعالیٰ نے حلال راستہ وکھایا، اللہ تعالیٰ نے پاک راستہ دیتا، نکاح والا راستہ، تے جس عورت نے نالی وفاواں کی دیاں، اے دی بیوی اے دے گھر اندر آئی، اے دی خاطر اے دے اپنے باپ نو چھڑ دیتا، اے دی خاطر اپنی ماں نو چھوڑ دیتا، اے دی خاطر بہنا پراواں نو چھوڑ دیتا، اے دی خاطر اپنا قوم قبیلہ چھڑ دیتا، اے دی خاطر اے دے گھر اندر آ گئی، اے دے بچیاں دا بھی خیال کر دیئے، اے دے ویڑے دیاں بھی صفائیاں کر دیئے، اے دے کپڑیاں دا بھی خیال کر دیئے، اے دے مہمانہ دی مہمان نوازی بھی کر دیئے، اے دے باوجود بدبخت غیرہ وال تک دے، غیر عورتاں نال تعلق بنام دے، غیر عورتاں دے نال وقت گزار دا سی، اس وجہ تو انہیں دنیا تے حلال چھڑیا، آج اللہ نے ریشے تے پیپ والا گوشت کھلا دیتا۔ اوہ نوجوانوں اے کتے کھانا بنیا ہوئے کھانا سامنے کھانا آ جائے، اس کھانے اندر گوشت دے اندر تھوڑا جیا خون آ جائے تے اسی جناب نہ فوراً ہٹا دینے آنے نا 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 دے چو بدبو آ رہی ہے، اے دے اندر خونے اسی کھا نہیں سکتے۔ تصور تے کرو نا جہنم دا گندہ گوشت ہوئے گا، جہنم دا ریشہ تے پیپ والا گوشت ہوئے گا، اے پلا کمیں کھاواں گے؟ اس وجہ تو میری او ماں بہنوں بیٹیوں اپنے اللہ تو ڈر جاؤ، جڑا خامد اللہ تعالیٰ نے تو اڑے نصیب اندر لکھے ہے، او دیاں خدمتاں کر کے اپنے اللہ نو راضی کر لا۔ اے جہنم دے بہت سارے آوال ہو گئے، پھر میرے نبی پاک جنت اندر گئے نے، اللہ تعالیٰ قیامت والے دے میرے مصطفیٰ دے نال جنت دا داخلہ نصیب فرمائے۔ اے دوست اگے آجو، پیچھے بارش ہو رہی ہے تے جڑے دوست پیچھے کھڑے انہوں نے جگہ مل جائے گی، اگے آجو قریب آجو۔ یا اللہ جڑا میرا بھائی قریب آ جائے نو بیت اللہ دے اندر لے جا۔ اللہ سونے دعا سن کے میرے بھائی قریب آ رہے نے، انہاں نو مدینہ منورہ دی حاضری نصیب فرما۔ آجو قریب آجو، پچھلے بھائی بھی اگے آجو ماشاءاللہ۔ ایدہ مطلب ہے ٹینشن کوئی نہیں، نہ تسی جانا ہے نہ اسی جانا ہے، چلو یہ بھی ٹھیک ہو گیا، نہیں تسی بھی نہیں جانا آج محمد صلی اللہ علیہ وسلم پڑھے سے نکلنا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے علی جنت نبی پاک نو والے ہیں، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں، دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ میں جڑی بات عرض کرنا چاہنا ہوں، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دی جنت دی سیر کر رہے ہیں، اج چل دیاں بڑے بڑے واقعات نے تے نبی پاک جنت اندر جا رہے ہیں، میرے نبی نو بہت بہترین خوشبو آئی، امام کائنات فرماتے ہیں جبرائیل ہے خوشبو کتھوں آ رہی ہے؟ سونے آئے خوشبو تے بڑا دور محل ہے، اس محل دی خوشبو یہ تو تک آ رہی ہے، اتنا عالی شان محل، اتنا پیارا محل کی دعوے جدیاں خوشبواں ہر طرف پھیلیاں نے، تے حضرت جبرائیل علیہ السلام جواب دیں دینے سونے
اے اس عورت دا محل گئے جڑی توحید پرست عورت سی تے جنہیں فرعون دے جناب نا بیٹی دے جناب سر دے اندر کنگی کر دیا اج کنگی زمین دے گر گئی انہیں آکھیا بسم اللہ تے فرعون نے آکھیا میں تیرا اللہ انہیں آکھیا نہیں نہیں تو میرا اللہ نہیں ہے میرا اللہ تے ہوئے جڑا حضرت موسیٰ علیہ السلام دا رب ہے میرا تے خالق تے مالک ہوئے انہیں پکڑے آتے مارنا شروع کر دیتا کتے تتیرے تے لٹایا گیا کتے زوردار تماچے مارے گئے کتے پیرہ دے اندر بیڑیاں پائیاں گئیاں ہر قسم دیاں سزاواں دے کے ویکھے ہے مگر عورت آندی ہے اللہ احد میری او ماں بہنوں بیٹیوں اسی تے چھوٹے چھوٹے مسئلے دے اندر رب دا دار چھڑ دینے ہو کسی نے آکھیا پتر نہیں ہویا فلاں جگہ تے جا کے سجدہ کرتے ٹور گئی کسی نے آکھیا تیرا خامن تیرا نہیں بن دا فلاں جگہ تو تعویذ لے کے آتے ٹور گئی کسی نے آکھیا ساس سورا مار نہیں تے فلاں کلو تعویذ لے آؤ کالے علم دا جادو کراؤ ایک کملی اوتھے چلی گئی انہوں اپنے رب تے بھروسہ ہی کوئی نہیں انہوں اپنے رب تے یقین ہی کوئی نہیں انہوں اپنے رب تے جناب نہ تسلی کوئی نہیں انہوں چھوٹے چھوٹے کاغذات دے ٹکڑیاں تے بڑا یقین ہے انہوں دم کران والے اس بزرگ تے بڑا یقین ہے انہوں قبر دیاں ٹھیریاں تے بڑا یقین ہے اگر یقین ٹوٹے ہے تے انہو علا کلی شیئن قدیر تے ٹوٹے ہے اگر یقین ٹوٹے ہے تے تبارک اللذی بیدی الملک وہو علا کلی شیئن قدیر اللذی خلق الموت والحیات لیبلوکم ایوکم احسن عملا ایدہ یقین ٹوٹے تے اس ذات قل اللہم مالک الملک تؤتی الملک من تشا وتنزع الملک ممن تشا ایدہ یقین ٹوٹے تے اس ذات ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار والفلک اللتی تجری فی البحر اے اہل حدیث دی بیٹی ہے اہل حدیثاں دے گھر اندر بیا ہوئے پھر بھی ایدہ یقین ٹوٹے تے اس ذات للہ کی ملک السماوات والارض یخلق ما یشاء ایدہ یقین ٹوٹے تے اس ذات قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد اس ذات یقین ٹوٹ گیا تے کاغذ دے ٹکڑے تے یقین آ گیا اے بھی تے ایک عورت ہے نا مار مار کے لہو لوہان کر دیتا گیا آمدی میں رب نو نہیں چھڑنا میں اپنے رب نال کسی نو شریک نہیں ٹھہرانا آخر انج کڑایا منگوایا گیا اے دے اندر تیل پایا گیا اے دے تھلے آگ جلائی گئی جدو اے تیل ابالے کھان لگ گیا اے دا بچہ پکڑیا ایک بیٹا پکڑیا چک کے کڑائے اندر چھٹیا اے جنظران دے سامنے پتر دیاں ہڈیاں علیحدہ ہو گئیوں تے بیٹے دا گوشت علیحدہ ہو گیا ماما والے ہو جان دے ہو نا پتر دے قدم اچ کانٹا بھی چوب جائے ماں کلو اے بھی درد برداشت نہیں ہوندہ تے او ماں کیسی ماں ہے جنہیں اللہ دی توحید دی خاطر پتر قربان کرا دیتے ہڈیاں علیحدہ ہو گئیاں گوشت پوج کے علیحدہ ہو گیا ایک بچہ جڑا ماں دی چھاتی نال دودھ پیا پیندے اے نہ اس بچے نے بھی کھویا انج کھڑا ہے دے قریب لے آندہ آکھیا بی بی یا فرعون رب مان لا یا اس بچے نو بھی دے اندر چھوڑ دیں آگے انہیں آکھیا اللہ احد اس دودھ پیندے بچے نو بھی چھوڑ دیتا گیا ماں دے جسم تے لرزہ تاری ہویا او درو غیبی آواز امی جلدی آجا امی جلدی آجا اے باس آخر تے کڑایا ہے حقیقت اندر رب دی جنت ہے توحید پرست عورت نو رب جنت جیسا محل دے گا جدی بہت دور تک خوشبو ہوئے گی پھر میرے نبی پاک ایک محل پسند آیا آپ نے ویکھیا جبرائیل میرا دل کر دے دے جائیے تے آکھیا سونیا ویکھو میرے نبی پاک اندر گئے نا تے ایک عورت ہوتے وضو کر رہی فرمایا محل کی دے جواب ملے حضرت عمر دے میرے نبی اتھو ہی واپس ہو گئے اتھو ہی واپس جدو نبی پاک نے عمر نو دسیا نا عمر میں تیرا محل ویکھیا میرا دل کردہ سی میں اندروں بھی ویکھ لواں تے محبوب جی تسی ویکھ لیں دے میں گیا سا پر تیری بیوی جنت دی حور اتھے وضو کر رہی سی تے مینوں تیری حیا
حیا آ گئی حضرت عمر دی اکھیں چانسو آ محبوب جی میرے ماں باپ تواڈے تو قربان تسی ویکھ لینا سی محل پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم چلے آپ دے آواز دے کنا دے اندر جویں میرے نبی دی اگے اگے کوئی جا رہے اے بھی توحید پرست جے اے بھی توحید پرست جے نبی پاک دی اگے اگے جا رہے فرمایا کون ہے محبوب جی تواڈے اگے کون جا سکدا ہے آواز قدماں دی آ رہی ہے سونیا جنت وچ کوئی نہیں اے تے تواڈا او غلام ہے جنہوں آگ دے انگاریاں تے لٹایا گیا اے تے تواڈا او یار ہے جدے گال اندر سنگل پا کے مکے دیاں بازاراں وچ کسیٹیا گیا اے تے تواڈا او یار ہے جنہوں پتھر وجدے سن او کہندا سی اللہ احد او دی ٹور بھی رب نو ایڈی پسند آئیے چلدا زمین تے ہے اللہ نے قدماں دی چاپ نو جنت دا ساز بنا دیتا ہے جے توحید پرست ہوئے گا تیرے پیران دا کھڑک بھی رب جنت دا ساز بنائے گا اللہ سانو توحید پرست بنا دے سارے کہہ دو آمین کوئی اتودو دے کہیں نہیں آتے جدو کوئی تھوڑا جا مطمئن کرے ٹور پہ نہیں کوئی انج اللہ مواحد بنائے جمیں نبی دے یار بلال نو بنایا ہے کہو آمین گال مکن لگی ہو چکا وہ آمین حبشو آئی شان تک لے اچھی کہو آمین اچھی کہو سبحان اللہ گاج کیا کو سبحان اللہ تسی بھی تھکے پہ ہو اچھی آکو سبحان اللہ حبشو آئی شان تک لے ڈولے آنی ایمان تک لے کعبے تے چڑھ کے اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر آقا پوچھ دے جنت دے اندر چلتا کونے غور پہ چلدا ہے او زمین او پر جنتاں دے وچ شور پیا اچھی کہو سبحان اللہ اے اگلے شیر میں آپ بنائے نے چلدا ہے او زمین او پر جنتاں دے وچ شور پیا اللہ نال جی پیار پائے انگاریاں تے او میاں لٹائے اللہ نال جی پیار پائے انگاریاں تے او میاں لٹائے گل دے اندر سنگل پائے گل دے اندر سنگل پائے لوگ کی پتھر مارن لگ پے لوگ کی پتھر مارن لگ پے احد اغدیو بول پہ چلدا ہے او زمین او پر جنتاں دے وچ شور پہ اذان پہلی سنان والا اذان پہلی سنان والا وضو نبی نو کران والا ڈاچی نبی دی چران والا اذان پہلی سنان والا وضو نبی نو کران والا ڈاچی نبی دی چران والا حکم کانے جد بھی کیتا حکم کانے جد بھی کیتا اے سون کے بلال دوڑ پیا چلدا ہے او زمین او پر جنتاں دے وچ شور پیا بلال سوہنے دا چوکیدارے بلال سوہنے دا چوکیدارے چوکیدارے باوقارے بلال سوہنے دا چوکیدارے چوکیدارے باوقارے کافران لئی ننگی تلوارے کافران لئی ننگی تلوارے امیہ دے ٹکڑے کر وخائے امیہ دے ٹکڑے کر وخائے وہ جنگ بدر وچ جوڑ پیا چلدا ہے او زمین او پر جنتاں دے وچ شور پیا دعا ہے جو سنایا سنائے اللہ عمل دی توفیق نصیب فرمائے آخر دعوانا